تو حضور سرکار دو عالم اللہ تعالی دے محبوب نے، اور قرآن پاک وچ اللہ کریم فرماندا ہے کہ میرا جڑا محبوب ہے یہ نال جڑا محبت کرے گا میں وہ محبت کراں، جڑا میرا محبوب ہے جنوں میں چاہنا وا، جڑا شخص میرے محبوب نال محبت کرے گا میں اس بندے نال محبت کراں۔ سنو قرآن مقدس کی آیت ہے، اللہ کریم فرماتے ہیں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ کملی والے کہہ دے کہ میری اتباع کرو، یعنی حضور دی اتباع کرو، کہ جڑا کملی والے دی اتباع کرے گا یحببکم اللہ، اللہ تعالیٰ انہوں اپنا محبوب بنا لے گا۔ اللہ تعالیٰ انہوں اپنا محبوب بنا لے گا۔ فرمایا ساری دنیا مینوں چاہتی ہے، اللہ کریم فرماتے ہیں ساری دنیا مینوں چاہتی ہے، میں مسجود ہاں ساری کائنات دا، ساری دنیا مینوں چاہتی ہے، پر جڑا محبوب دی اتباع کرے گا میں انہوں چاہواں گا۔ یحببکم اللہ، اللہ تعالیٰ تو اپنا محبوب بنا لے گا۔ پھر وہ انعام ہے کہ یغفر لکم ذنوبکم، جدوں میں تمہیں اپنا محبوب بنا لاں گا کہ پہلا انعام ہی ہوئے گا یغفر لکم ذنوبکم، تمہاری تمام گناہ میں معاف کر داں گا۔ تو حضور سرکار دو عالم محبوب خدا نے، تے جڑا محبوب خدا نال محبت کرے گا اللہ کریم فرماتے ہیں انہیں میرے نال محبت کی تھی، جڑا یہ اطاعت کرے گا انہیں میری اطاعت کی تھی، جڑا اینو چاہے گا میں انہوں چاہواں گا، جڑا یہ بغض رکھے گا میں وہ عداوت رکھاں گا، جڑا میرے محبوب دا دشمن ہے میں وہ دشمن ہاں۔ تو معلوم ہی ہویا کہ جہدے نال محبت ہوے، جڑا محبوب ہوے، وہی چاہت دا احترام اللہ تعالی بھی فرماتے، محبوب دی رضا اور چاہت وہ احترام اللہ دی ذات فرماتی۔ گزارش ہے جڑا حضور نو چاہے وہ بنتا اللہ دا محبوب، کہ تسی تصور کرو تے جنوں حضور چاہ لین، ایک تے نہ بھی جڑا حضور نو چاہے وہ اللہ دا محبوب بن گیا، جڑا حضور نو چاہے وہ اللہ دا محبوب ہے، تے جنوں حضور چاہن وہ کوئی اندازہ کر سکتا ہے؟ حسن میاں علیہ الرحمہ نے اعلی حضرت برادر مکرم نے یہ مضمون مولانا حسن فرماندے نے، آپ فرماندے نے اللہ کا محبوب بنے جو انہیں چاہے، جڑا حضور نو چاہے وہ تے بندا اللہ دا محبوب۔ اللہ کا محبوب بنے جو انہیں چاہے، اللہ کا محبوب بنے جو انہیں چاہے، اس کا تو بیان کیا ہو تم جسے چاہو۔ حضور جنوں تسی چاہو، پھر جنوں حضور چاہن او دا مرتبہ سانو حدیثاں دس سیرت دسدی ہے، تے حضور دے حالات زندگی دستے نے کہ کملی والے نو اپنی دھی فاطمہ نال بڑا پیار، نبی پاک نو اپنی تمام اولاد وچوں اللہ تعالی نے اپنے پیارے محبوب نو 4 پتر عطا کیتے سن، 4 بیٹے سرکار دے، طیب طاہر قاسم ابراہیم، 4 بیٹے، اور اللہ پاک نے اپنے سونے محبوب نو 4 دھیاں عطا فرمائیاں، 4 پتر تے 4 دھیاں، طیب طاہر قاسم، قاسم دے اتے حضور دی کنیت ابو القاسم، حضور دی کنیت ابو القاسم۔ حضور فرما دے نے میرے نام تے نام رکھو، میری کنیت تے کنیت نہ رکھو۔ ابو القاسم صرف جناب محمد مصطفیٰ نے،
پتر تے 4 دھیاں. نبی کریم دے 4 پتر بچپن وچ دنیا تو وصال فرما گئے. کوئی بیٹا بالغ نہیں ہویا. حضور دا کوئی بیٹا سن بلوغ تک نہیں پہنچیا. چھوٹیاں عمراں وچ نبی پاک دے بیٹے وصال کرتے رہے. چوتھے بیٹے جناب ابراہیم یہ مدینہ پاک وچ فوت ہوئے سن تے جنت البقیع وچ اجے بھی نبی پاک دے فرزند دی قبر موجود ہے. حضور دے ننے بیٹے جناب ابراہیم مدینہ منورہ چ آپ دی قبر موجود ہے. چوتھا پتر جس لئے حضور دا فوت ہویا تے مدینے دیا منافقاں آکھیا لو جی یہ تے نسل ختم ہو گئی. استغفر اللہ. ابتر عربی زبان کہندے نے مقتون نسل. جدی نسل دا خاتمہ ہو جائے انہوں عربی زبان کہندے نے ابتر. ساری پنجابی زبان بھی بعض اردو اور پنجابی کے الفاظ عربی تو مستعار نے لفظ ساڈے. ابتر عربی کہندے نے جڑا مقتون نسل ہوئے جدی نرینا اولاد نہ ہوگے تے پنجابی وچ دا ترجمہ اوتر فلانا اوتر نخطر. ابتر مقتون نسل. چوتھے بیٹے دا جدوں وصال ہویا تے مشرکین مدینہ نے منافقین مدینہ نے آخر لو جی توبہ توبہ محمد ابتر ہو گئے. مقتون نسل انہاں دی تے اولاد ہی نہیں. انہاں دا نام لین والا کوئی نہیں رہنا. ختم ہو گئے. جدا پتر ہی کوئی نہیں نام و نشان ختم ہو گیا. حضور پاک نے ایک بیٹے دے وصال دا بھی صدمہ سی جناب ابراہیم دے وصال دا. اور حدیث ہے مشکات دی کہ نبی پاک کے 2.5 سالہ بیٹے جناب ابراہیم جدو فوت ہوئے نے تے حضور دیاں اکھاں وچ آنسو آ گئے. اپنے بیٹے نو اٹھایا حضور نے بیٹے دی میت اٹھا کے نبی پاک فرماندے نے پترا میرا دل زخمی کر کے جا. اننا لفی فراقک لمحزونون. اترا تیرے فراق وچ میرا دل گھائل ہے. تے نبی پاک دیاں اکھاں وچوں آنسو نکلے. محدثاں کیا ہے کہ رونا منع نہیں. یہ فطرت انسانی دا تقاضا ہے. غم اتے صدمے اتے آنسو دا آنا ہے فطرت ہے. آنسواں تے پابندی نہیں جزا فضا اتے پابندی کہ ایسے حرکت کرنی یا ایسا جملہ بولنا جہد وچ اللہ دی ناشکری دا اظہار ہوئے یہ تے پابندی ہے. آنسو اتے پابندی نہیں. اترا میرا دل گھائل کر کے جا رہے ہیں. ادھر منافقہ آخیا ابتر ہو گئے محمد ابتر ہو گئے مقتون نسل ہو گئے. حضور دے دل تے صدمہ ہویا. اسی وقت جبریل امین حضور دی بارگاہ وچ آیا. جبریل نے آ کے عرض کی انا آتیناک الکوثر. محبوب دل سوڑا نہ کریو مشرکاں دے بکواس تے دھیان نہ دو. اے کہندے نے مقتول نسل ہو گئے نے. انا آتیناک الکوثر. کملی والیا تیرا نام و نشان نہیں مٹ سکتا. اساں تینوں کوثر دے چھڑیا ہے. اساں تانوں خیر کثیر کثرت دتی. فصل لربک. بس تسی اپنے رب دی نماز پڑھو. بزرگاں لکھیا کہ صدمے دے بعد ایک صدمہ پتر دی موت دا دوجا صدمہ مشرکاں دے مہنے دا. وہ جدو صدمہ حضور تے آیا دکھ پہنچیا تے نبی پاک روئے تے اللہ نے آخیا فصل لے ربک. محبوبہ رب دی نماز پڑھ. تے مفسراں آخیا جدو دکھ ہوئے جدو صدمہ ہوئے جدو دل ٹوٹے تے نماز پڑھیا کر. اللہ یہ سکون عطا فرماندا ہے. اللہ راحت عطا فرماندا ہے. فصل لے ربک ان شانئک هو الابتر. محبوبہ تو مقتول نسل نہیں. ان شانئک هو الابتر. جڑا تیرا گستاخ ہے او مقتول نسل ہے. اسی تیری ساری امت نو تیری روحانی اولاد بنا چھڑا. دیکھو گزارش ہے حضور دی ازواج نے جڑیاں سرکار دیاں ازواج وہ ساڑیاں کی نے ماواں. ازواج امہات المومنین. نبی پاک دیاں بیویاں ساڑیاں روحانی ماواں. تے جی اے ماواں نے ساڑیاں تے کملی والے روحانی باپ ہوئے. اللہ نے فرمایا ایک ابراہیم دنیا تو گیا محبوبہ میں قیامت تک ارباں دی تیری جڑی امت ہے تیری ساری امت نو تیری روحانی اولاد بنا دا گا.
تیرا نام و نشان ختم نہیں ہونا، 24 گھنٹے تیری امت تیرے اتنے ہمیشہ درود ہی پڑھتی رہے گی۔ حضور دے چارے بیٹے بالغ نہیں ہوئے۔ بزرگاں لکھیا دی ایک حکمت ہے کہ اللہ پاک نے نبی کریم دے کسی پتر نو بالغ نہیں کیتا۔ فرماندے نے حکمت ایسی کہ نبی کریم دا کوئی پتر اگر بالغ ہو جاندا تے دو گلاں سن، یا اللہ دا نبی ہوندا یا نہ ہوندا، نبی ہوندا یا نبی ہونا سی اونے یا نہیں سی ہونا، تے نبی ہو سکدا نہیں کیونکہ نبی خاتم النبیین نے، حضور دے بعد نبی کوئی نہیں، حضور دے بعد نبی کوئی نہیں، میرے آقا نے خاتم المرسلین، تے جے نبی پاک دا پتر بالغ ہو کے نبی نہ ہوندا تے حضور دی شان وچ نقص آنا سی کہ پہلیاں نبیاں دیاں پتراں نو بھی اللہ نبی بناتا رہا ہے، نبیاں دی اولاد وچ نبی ہوندے رہے نے، تے حضور دی اولاد وچ نبی نہ ہوندا تے حضور دی شان وچ کمی آنی سی، تے جے نبی ہوندا تے حضور خاتم النبیین نہیں سن ہونے، حضور دی ختم نبوت نہیں سی ہونی جے پتر کو نبی ہو جاندا۔ اللہ نے فرمایا محبوبہ میں تینوں خاتم المرسلین بنایا ہے، تے محبوبہ نبیاں دا تو خاتم آخری نبی تے آخری رسول ہے، تیرے بعد نبی کوئی نہیں، تیری اولاد نو میں بچپن وچ اٹھا لواں گا تاکہ نہ کوئی بالغ ہوے تے نہ کوئی نبوت دا موضوع بنے، میں تے تیرے بعد تیرے پتر نو بھی نبوت دین واسطے تیار نہیں، اور کون ہو سکتا ہے؟ میں تے تیرے پتر واسطے بھی نبوت برداشت نہیں کرتا کہ کملی والیا تو میرا آخری رسول ہے، میں تیرے کسی پتر نو بھی بالغ نہیں کرنا، تیرا کوئی بیٹا بھی نبی نہیں ہو سکتا، تے جے تیرا پتر نبی نہیں ہو سکتا تے اور کیڑا ماں دا لال ہے جڑا تیرے بعد نبی ہوئے؟ لو کان نبی بعدی نبی لکان عمر، حضور فرماتے نے پتر تے میرے ٹول گئے، جے میری امت میں جو کسی نبی ہونا ہوندا تے خدا نے عمر نو نبوت عطا کرنی۔ تو حضور سرکار دو عالم نو 4 پتر تے 4 دھیاں اللہ نے عطا فرمائی، ایک بیٹی سیدنا حضور دیاں بیٹیاں، قربان جاواں اس پاک خاندان اتوں، صدقے جاواں اس معزز گھرانے اتوں، بنو ہاشم دا معزز ترین گھرانہ، بنو ہاشم دا معزز ترین خاندان، اس صفحہ ہستی اتے کوئی برادری، کوئی قبیلہ، کوئی خاندان ایڈیاں شانہ والا نہیں ہویا جڈا شانہ والا محمد عربی دا خاندان ہے۔ میرے آقا اعلی نسب والا حسب، میرے آقا مولا اپنی نسب تے حضور فخر کرتے ہوں سن کہ میں قبیلہ بنو ہاشم وچوں ہاں، جڑے نسل در نسل خانہ کعبہ دے متولی سن، اس خاندان تو صدقے نبی پاک نو اللہ نے 4 دھیاں تے 4 پتر عطا فرمائے، بیٹے بچپن وچ ہی فوت ہو گئے، دھیاں نو اللہ تعالی نے پھر جوانی بھی عطا فرمائی، انہاں دے نکاح بھی ہوئے، انہاں دیاں اولاداں بھی ہوئیاں، اے ساری اولاد وچوں سب تو زیادہ سانو حدیثاں دسدیاں نے کہ نبی پاک نو اپنی دھی فاطمہ نال بہتا پیار سی، سیدہ فاطمہ خاتون جنت، نبی کریم سیدہ فاطمہ نال حضور نو اینا پیار ہے کہ سیدہ فاطمہ او خوش نصیب خاتون، میں صدقے جاواں سید عالم دی بیٹی دی شان تو سنو ایک حدیث ہے بخاری شریف، صحابہ کرام کہندے نے، صحابہ کہندے نے نبی پاک مسجد نبوی چ بیٹھے نے، صحابہ کرام دے اجتماع وچ حضور تشریف فرما نے، صحابہ کہندے نے اساں ویکھیا ایک خاتون چٹی چادر وچ ملبوس، چٹی چادر وچ ملفوف ایک خاتون مسجد نبوی چائی تے دروازے تے کھڑی یہ خاتون، دروازے اتے ایک دراز قامت خاتون چٹی چادر وچ ملفوف کھڑیاں نے، اچانک اساں دیکھیا دونوں جہاناں دے والی حضور استقبال واسطے کھڑے ہو گئے۔ میرے آقا مولا میں قربان جاواں جدیاں باغاں جبریل امین پھڑے، جدا استقبال ملکوتی تے لاہوتی کرن، او کیڑی نصیباں والی ہے جدا استقبال سید عالم پہ کر دے نے۔ صحابہ کہندے نے حضور کھڑے ہو گئے،
نبی پاک کشاں کشاں اس خاتون کی طرف چلے گئے کہ قریب صحابی پہ دیکھتے ہیں دروازے کا منظر. آپ صحابہ نے دیکھا کہ وہ جڑی خاتون سی انہیں اپنے چہرے تو ذرا چادر سرکائی تے صحابی کہتے ہیں سب دوروں دیکھا نبی پاک نے وہ متھا چومیا وہ چوی نے اقدس نو بوسا دیتا تے نبی پاک نے اپنے سینے نال لا لیا تے چند ایک گلاں ہوئیاں تے وہ خاتون پردے وچ سن چند گلاں کر کے چلیاں گئیاں. حضور واپس آئے. حضور نے فرمایا تسی حیرت پہ کر دے ہو. صحابہ پوچھا یا رسول اللہ کیڑی خوش نصیب سی؟ نبی کریم نے فرمایا یا رسول اللہ کیڑی خوش نصیب سی؟ حضور نے فرمایا میرے دل دا ٹکڑا میرے دل دا ٹکڑا بزغتی نہ بزغتی میرے دل دا ٹکڑا میری تھی فاطمہ سی. میری بیٹی فاطمہ نبی پاک نے اپنی تھی دا اتنے پہ جڑا محدثاں تبصرہ کیتا ہے نا فرمایا بھائی بیٹیاں تے ساریاں پیاریاں نے حضور فاطمہ دا استقبال کیوں تے فاطمہ نال اتنا پیار کیوں؟ فرمانے نے نبی یہ غیب دان نو پتہ ہے میری بیٹی یہ میری بیٹی ہے جدے شکم وچوں اللہ تعالی نے میرے محبوب نواسے پیدا کرنے نے یہ پتن وچوں حسن تے حسین پیدا ہونے نے یہ پتن وچوں او نواسا پیدا ہونا جن لا الہ الا اللہ دیاں بنیاداں رکھ دینیاں نے میرے اسلام دیاں نیاں نو جن مضبوط کرنا وہ اسے تھی دے شکم وچوں ہے. حضور سرکار دو عالم نو اور پھر بھی یہ تیاں نو تے ویسے پیو نال بڑا پیار ہوندا ہے نا فطرت ہے. بیٹیاں نو اپنے باپ نال ماں نال بہت پیار ہوندا ہے. سیدہ فاطمہ نو حضور سرکار دو عالم نال ٹوٹ کے محبت سی اور صحابہ کرام کہندے نے کہ اتنا زیادہ پیار سی کہ اساں اج تک کسے باپ نو اپنی دھی نال انج پیار کردیاں نہیں ویکھیا جویں کملی والا فاطمہ نال پیار کردا سی. اتوں حضور نے پھر اپنی امت واسطے ایک نشان بھی چھڑیا نا. فرمایا خبردار تیاں نو بوجھ نہ سمجھیو تیاں نو اپنے لیے مشقت نہ سمجھیو تیاں نو باعث یار نہ سمجھیو. اگر بیٹی منحوس ہوندی تے کملی والا کبھی دھی نال انج پیار نہ کردا. اگر بیٹی بوجھ ہوندی تے اللہ اپنے محبوب نو 4 تیاں کدی عطا نہ فرماتا. بیٹیاں برکت ہوندیاں نے. سیدہ فاطمہ نو حضور نال محبت اور اے فاطمہ وہ فاطمہ ہے جن نے ملت اسلامیہ نو حسین ورگا شہزادہ پال کے دے چھڑیا. شہید کربلا ورگا بیٹا. سنو میں جڑی قرآن دی آیت پڑھی نا الا المودۃ فی القربى اللہ فرماندا ہے میں محبوبہ کوئی اجر نہیں منگنا امت کو اپنی تبلیغ دا. ہاں ایک منگنا ہے کہ تیرے قرابت داراں دے نال محبت کرن. الحمدللہ ثم الحمدللہ اے شرف اللہ تعالی نے اہل سنت و جماعت نو عطا فرمایا ہے کہ اہل سنت و جماعت نو صحابہ کرام دے بھی غلام نے اور اہل بیت اطہار حضور دے قرابت داراں دے نال بھی اہل سنت و جماعت نو محبت ہے. اور اس محبت دا ثبوت اگر تسی چاہو تو میں کہنا کہ محرم الحرام دے مہینے وچ دنیا اہل سنت وچ تسی نظر پا کے دیکھو ہر مسجد وچ حضرت امام حسین تے موضوع گفتگو سنی امام پاک کا ذکر کرتے ہیں. تمام مساجد اور محافل اور مجالس کربلا دے واقعات دیاں مجلساں اور امام پاک دا تذکرہ یہ دلیل اس گل دی کہ اللہ پاک نے اہل سنت و جماعت نو اہل بیت دی محبت عطا فرمائی. اور سنو بطور دلیل میں عرض کرا ساڈے اہل سنت و جماعت دی 2 شخصیات علامہ اقبال سنی العقیدہ سنی سی نا اقبال سنی سی شیخ سعدی شیرازی تے ذکر اہل بیت دی محبت دا. علامہ اقبال فرمانے سانو فاطمہ تو زہرا دے نال نبی پاک دی بیٹی نال سانو بڑا پیار ہے. اور انداز دیکھو بیان علامہ اقبال دا انداز. اقبال نے فرمایا کہ مریم ذیا کی
نسبت عیسیٰ عزیز. علامہ اقبال کہتے ہیں قرآن پاک وچ بی بی مریم دا ذکر ہے. سانو نبی مریم نال سانو محبت ہے. کلمہ پڑھن والے بی بی مریم دا نام عقیدت دے نال لیندے نے. کیوں؟ کہ نبی دی ماں ہے. مریم کون ہے؟ نبی دی ماں. عیسیٰ علیہ السلام دی ماں ہے. اسی پیار کرتے ہیں مریم امتی، انہوں کا ذکر احترام دے نال کرتے ہیں. مریم از یکی نسبت عیسیٰ عزیز. مریم ایک نسبت نال عزیز ہے کہ عیسیٰ دی ماں ہے. تو اقبال کہنے کی کریے از سے نسبتی حضرت زہرا عزیز. مریم ایک حوالے نال چنگیاں لگدیاں نے. کی کریے نبی دی تھی فاطمہ 3 وجہ نال سانو چنگی لگدی. سیدہ مریم دی عزت اسی کرنے ایک وجہ نال کی کہ نبی دی ماں ہے، عیسیٰ دی ماں ہے. بس سانو پیاری ہے مریم، اسی احترام کرتے ہیں. پر نبی پاک دی جڑی بیٹی فاطمہ ہے نا، یہ بہت ہی پیاری ہے مریم نالوں. کیوں؟ وہ آدھے نے 3 وجوہات نے. کیڑی وجہ؟ سنو اقبال دے لفظاں وچ فرما دے نے فاطمہ نو کیوں نہ چاہیے تے ساڈی محبوب فاطمہ نال سانو عقیدت ہے، فاطمہ نال سانو محبت ہے. سیدہ فاطمہ دی عقیدت ہے پہلی نسبت. فرمانے نے کہ نور چشمے رحمت للعالمین. مریم سیدہ فاطمہ دی پہلی نسبت ہے کہ نور چشمے رحمت للعالمین. فاطمہ رحمت للعالمین دی اکھ دا نور ہے. نور چشم اکھ دا نور. اولاد نو آنے نور چشم اکھ دا نور. فرمانے نے فاطمہ محمد دی اکھ دا نور ہے صلی اللہ علیہ وسلم. فدا کا امی واوی یا سیدی یا رسول اللہ. نور چشمے رحمت نور چشمے رحمت للعالمین. امام اولین و آخری. پہلی نسبت ہے کہ حضور دی اکھ دا نور. تے فرماندے نے دوسری نسبت فرماندے نے کہ بانوے بانو فارسی وچ کہندے نے بیوی زوجہ. بانوے تاجدار حل عطا. بانوے تاجدار حل عطا. مرتضی مشکل کشا شیر خدا. شیر خدا دی بیوی تے کملی والے دی تھی. فرماندے نے کوئی چھوٹی جی گل ہے. فرماندے نے تیجی نسبت تھی رسول اللہ دی، بیوی شیر خدا دی. تے فرماندے نے ویکھو ماں کی دی. ماں کی دی مادر مرکز پرکار عشق. عشق دی پرکار دا مرکز حسین او دی ماں ہے. یہ شہید کربلا دی ماں ہے. مادر مرکز پرکار عشق اور مادر قافلہ سالار عشق. اسی نبی پاک دی بیٹی فاطمہ نال کیوں نہ محبت کریے، کیوں نہ عقیدت رکھیے. اے نبی پاک دی تھی شیر خدا دی زوجہ تے شہید کربلا دی ماں ہے. اللہ فرماندا ہے حضور نے جڑا تواڈے تے کچھ چھوٹیاں جیاں نیکیاں نے، وہ کملی والے نے سانو خدا دے دیتا. کملی والے نے سانو قرآن دیتا. کملی والے نے سانو وجدان دیتا. کملی والے نے سانو توحید دیتی. کملی والے دے قدماں دا صدقہ رب نے جنت دیتی. کملی والے دا صدقہ مغفرت ملی. کیڑا کیڑا کرم ہے جڑا حضور